مدینہ پاک بندہ پیسے سے نہیں جا سکتا، پوری دنیا میں جانا ہوتا ہے، کروڑوں پتی لوگ دیکھے ہیں، عمریں بیت گئی ہیں، سارا جہان دیکھا، مدینہ نہیں دیکھا۔ ایک عام ریڑھی چلانے والا، پھٹے پرانے کپڑے پہننے والا ہر سال مدینے جا رہا ہے۔ صاحبان کل وچ ہو رہے حاصل پور شہر میں ایک محفل پاک سجی، ایک عمرے کا ٹکٹ، ہزاروں کا اجتماع، اعلان کیا گیا منبر پہ جس کا ٹکٹ نکلے گا محفل میں موجود ہوا تو ٹھیک، ورنہ اس کی پرچی کینسل کر دی جائے گی۔ اب پرچی اٹھائی گئی، ایک عورت کا ٹکٹ نکلا، اس کا نام پکارا گیا منبر پہ، نسیم بی بی۔ شوہر کا نام پکارا گیا، نصیر احمد۔ نصیر کے پھٹے پرانے کپڑے، سارا دن مزدوری کرنے والا، سچی کما کے بچیاں نو سجی کھلان والا، دوڑتا آیا سٹیج تے آیا، انتہائی غریب گھرانے نال جدا تعلق، ٹھنڈا ساں بھر کے کہندا ہے اے ٹکٹ میری بیوی دا نکلے ہے، اے ٹکٹ میری زوجہ دا نکلے ہے، اے ٹکٹ میری گھر والی دا نکلے ہے، ساڈے غریباں تے ایڈا کرم۔ واہ مدینے والے آ، واہ مدینے والے آ، واہ مدینے والے آ۔ اجے وہ اپنی خوشی دا اظہار کر رہے ہیں۔ زہیب بھائی انتظامیہ والے او دے گلے چ ہار پا کے انہوں عمرے دے ٹکٹ دے پیسے دین والے سی کہ عورتاں دے پنڈال چو آواز آ گئی جیدہ ٹکٹ نکلے ہے او عورت محفل چ موجود نہیں، پرچی کینسل کیتی جائے، اصول کے مطابق نوی پرچی اٹھائی جائے، انہوں ٹکٹ دیتا جائے جو اتھے موجود ہے۔ اس نصیر دی خوشی غم دا لباس بدل گئی، قیامت دا سما بن گیا اودے واسطے۔ ہاتھ جوڑ کے کہندا ہے لوگو ایسا نہ کرنا، غریب ضرور ہیں لیکن میرا سینہ چیر کے تے ویکھو، دل تے مدینہ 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 لکھے ہے۔ اگر ساڑے غریباں دا ٹکٹ نکل ہی آیا ہے تے ساڑے تے ظلم نہ کرو، جیدے جی مر جاواں گے، ٹکٹ کینسل نہ کرنا، سانو جان دیو۔ او دی کسے نہ سنی، او دی بیوی دی پرچی اٹھا کے ایک سائٹ تے رکھی گئی، وہ ہاتھ جوڑ کے کہندا ہے لوگو میری سائیکل کھڑی ہے، میں ہونے جانا، گھر جا کے اپنی بیوی نو اٹھا کے کہنا اٹھا پلیے لوکے، آیا ہے بلاوا تجھے دربار نبی سے، مدینہ پاک تو بلاوا ہے تے تو ستی ہے، انہوں ہونے لے آنا۔ او دی کسے نہ سنی، او دی بیوی دی پرچی ایک سائٹ تے رکھ دیتی گئی، ہزاراں پرچیاں ڈبے چ ہلائیاں گئیاں، دوبارہ ہلائیاں گئیاں۔ جدوں او دی کسے نہ سنی نا، اور روضہ پاک وال منہ کر کے کہندا ہے سونیاں اے نہیں پہ سن دے، تساں سن لو، اے آنسو ویکھو، اے نہیں پہ سن دے، تساں سن لو۔ آقا جی تساں تا مکھڑے نہ مکھڑے دا دل ویکھ دے، تساں تے عاشقاں دے دل ویکھ دے، سونیاں اے نہیں پہ سن دے، تساں سن لو۔ صاحبان کوئی ممبر پہ بیٹھا ہے، ساؤنڈ والا بھائی، مووی والا یا سامنے جتنے اب آپ بیٹھے ہو، یہ دا عقیدہ ہے نا مدینہ پاک بندہ پیسے نال جا سکتا ہے، ہتھاں نو لاک لا لوے، زبان تے چپ دی مور لا لوے، نہ او دی آواز سننا چاہنا، نہ او دے اٹھے ہاتھ ویکھنا چاہنا۔ زہرا دے بابا دی اکھ سارے نو ویکھ رہی ہے، یہ دا عقیدہ ہے مدینہ پاک بندہ پیسے نال نہیں حضور دی مرضی نال جاندا ہے۔ اس جگہ دے ٹکڑے نو گواہ بنا کے آج دی سب تو اونچی آواز ہاتھ اٹھا کے جملہ مکمل ہوئے تو سنائے گا، جڑا سب تو اونچا بولے نسل در نسل مکہ مدینہ پاک جائے۔ کیمرے والے بھائی اے منظر کدی کدی بندا ہی کیمرے کو محفوظ کر لیں۔ ہزاراں پرچیاں چوں پرچی اٹھائی گئی، پتہ نہیں اس نصیر نے حضور نو کیویں یاد کیتا۔ ہزاراں پرچیاں چوں پرچی اٹھائی گئی، چشمے فلک نے ویکھیا، ہزاراں دا اجتماع نے ویکھیا، کمال نہیں ہو گیا، پرچی اسے نصیر دی نکل آئی، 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 پرچی اسے نصیر دی نکل آئی۔ زہیب بھائی لوکاں دی دھاڑ نکل گئی، انہاں کہا 10 ہوئے تیرا نیک عمل کیے، پہلے تیری بیوی دی پرچی نکلی، نال ہی تیری نکل آئی،
तू हुजूर नूं सद मारिया, सानू दस असीं वे काम करिए जदों जदों हुजूर नूं पुकारिए मदीना पाक तो बुलावा आ जाए। और रो के कहंदा है लोगों कोई नेक अमल पल्ले नहीं। इतना याद है 4 साल पहले मैं घर बैठा अपनी बीवी नाल गल्लां कर रहा सी। मैं क्या पलिए लोके जो कमा के आना रोजाना लग जाता है, क्या कदी मदीना पाक जान दा वेला साडे गरीबां ते भी आएगा? क्या कदी ओ गुंबद खजरा असां भी वेखांगे? क्या ओ गलियां असां भी वेखांगे जिथे माईए ने पब रखे? क्या ओ गलियां असां भी वेखांगे जिथे हसनैन खेले ने? वो कहता है बीवी नाल गल्लां कर रहे हैं, मेरे निक्के निक्के 2 बच्चे आए, उन्हें आंसू साफ करके आख्या अब्बा अम्मी अगर मदीने जाना है तो तड़प का इजहार करना पैना है, मदीने जाना है तो इम्तिहान देना पैना है। बेटा कैसी तड़प, बेटा कैसा इम्तिहान? वो छोटे छोटे बच्चे कहते ने अब्बा जान अगर मदीना पाक जाना है तो पैसे तो जोड़ने पैने ने, थोड़े थोड़े करके जोड़िए। पुत्र किवें जोड़नगे? रोजाना तो जो लैके आना लग जाता है, पैसे नहीं बचते। कहंदा अब्बा मदीना पाक जान वास्ते तड़प का इजहार करिए, मदीना पाक जान वास्ते इम्तिहान लईए, कदी तो वेला आ जाएगा मदीना पाक तुर जावांगे। वो छोटा बच्चा कहंदा है अब्बा आपां मदीना पाक जान वास्ते घर दे चारे जी थोड़े थोड़े करके जोड़िए, एक टाइम की रोटी छोड़ ना दईए, एक टाइम की रोटी छड़ ना दईए, ओदे पैसे इकट्ठे करिए, कदी ता वेला आ जाएगा मदीना पाक तो जावांगे। कहंदा 4 साल हो गए ने मैं मेरी बीवी ते मेरे 2 बच्चियां ने एक टाइम की रोटी मदीने की हाजरी वास्ते छड्डी है, पैसे इकट्ठे कर रहे हैं, लोगों की थाड़ निकल गई। किसे 20 रुपए दिते, भाई साहब तुसां तां मदीना पाक हुंदे हो, अल्लाह एक करम सदा रखे। किसे 50 दिता, किसे 100 दिता, किसे 500 दिता, किसे 1000 दिता। या सारे उठ के चले जाना या सारे टना टन हुजूर दे गुलाम बन के हाथ चुक के बोलना। वो चारे जी घर नूं ताला ला के मदीने जा रहे ने ते पता की कहंदे ने ओ लोगों कौन देता है देने को मुंह चाहिए, देने वाला है सच्चा हमारा नबी, देने वाला है सच्चा हमारा नबी, देने वाला है सच्चा हमारा नबी। एक बार फरिश्ते आउंदे ने, दूजी बार इजाजत नहीं मिलती। ये सरकार दे उम्मती ने जेड़े मुड़ मुड़ के बुलाए जांदे ने, मुड़ मुड़ के बुलाए जांदे ने। उत्थे जाना खेड मुकद्दरां दी, धन दौलत दी ये बात नहीं। कई दौलतां वाले रह जांदे, मस्कीन नजारे लैंदे ने।